اللہ پاک جل شانہ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا من یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما، وہ جس نے اللہ اور اس نے رسول دی اطاعت کی تھی انہیں بہت بڑی کامیابی نو حاصل کر لیا۔ یہ قرآن پاک دے اندر اللہ پاک نے سانو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرما برداری کرن دا حکم ارشاد فرمایا۔ فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ دے رسول دی اطاعت کرو۔ تو قرآن پاک نے واضح کر دیتا کہ اطاعت کیندی کرنی ہے، پیروی کیندی کرنی ہے، اور کیندی پیروی تو بچنا ہے۔ اللہ نے یہ بھی واضح فرما دیتا، جیسا کہ ایک جگہ تے اللہ پاک نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ، اے ایمان والیو اسلام دے وچ پورے دے پورے داخل ہو جاؤ، ولا تتبعوا خطوات الشیطان، اور شیطان دے قدماں تے نہ چلنا، انہ لکم عدو مبین، بے شک وہ تہاڈا کھلا دشمن ہے۔ شیطان کھلا دشمن ہے، شیطان دی پیروی تو منع کیتا۔ سورہ یاسین دے اندر اللہ پاک نے شیطان دی پیروی کرنے والیاں دی اس دن دی حسرت نو بیان کیتا، قیامت دے منظر وامتاز اليوم ایھا المجرمون، فرمایا گیا کہ اس دن مجرمان الگ کر لیا جائے گا۔ فرمایا اے مجرموں الگ ہو جاؤ، وامتاز اليوم ایھا المجرمون الم اعہد الیکم یا بنی آدم الا تعبدوا الشیطان، اے بنی آدم کیا تیرا میرا وعدہ نہیں سی کہ شیطان دی پیروی نہیں کریں گے؟ وَأَنِ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ، پہلے فرمایا کہ شیطان دی پیروی نہیں کرنی، اے بنی آدم تیرا میرا وعدہ سی یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین، بے شک وہ تہاڈا کھلا دشمن ہے۔ اس کی پیروی تو منع کیتا، اللہ نے اپنی فرمانبرداری دا حکم ارشاد فرمایا، بلکہ آگے فرمایا وَأَنِ اعْبُدُونِي هَذَا صِرَاطٌ مُسْتَقِيمٌ وَلَقَدْ أَضَلَّ مِنْكُمْ جِبِلًّا كَثِيرًا أَفَلَمْ تَكُونُوا تَعْقِلُونَ، اور کنی خلقت نو شیطان نے گمراہ کر دیتا سی، کیا تانوں عقل نہیں سی آئی؟ شیطان دی پیروی کرنے والے برباد ہو گئے، ہلاکت پہ گئے، اور ذلیل و رسوا ہو گئے کئی لوگ۔ کتنے ہی شیطان نے گمراہ کیتے لوگاں دے انجام ساڈے سامنے نے، اور اللہ تے اللہ دے پیارے رسول صلی اللہ علیہ وسلم دی فرما برداری دا صلہ اللہ نے بیان کر دے اور ارشاد فرمایا من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ پاک ارشاد فرماندا ہے جیڑا اللہ تے اللہ دے رسول دا حکم منے گا، اللہ اپنے انعام یافتہ لوگاں دا، اللہ نے جنہاں تے فضل کیتا انہاں دا ساتھ عطا کرے گا، انبیاء، صدیقین، شہداء، صالحین، اور فرمایا کتنے اچھے دوست نے، ایک کتنے اچھے ساتھی نے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دی پیروی کرنے والے واسطے اللہ نے ارشاد فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، جس نے رسول دی اطاعت کی تھی انہیں اللہ دی اطاعت کی تھی۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دی فرما برداری اللہ دی فرما برداری ہے۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی فرما برداری کرنے والے کامیاب نے، رسول پاک دی فرما برداری کرنے والے جنت پان گے، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی فرما برداری کرنے والے اللہ دے پیاریاں دا ساتھ پان گے۔ اگر کوئی آج دے دور دے وچ اے سوال کرے why we have to follow محمد صلی اللہ علیہ وسلم، why we have to love محمد صلی اللہ علیہ وسلم، اسی کیوں انہاں دی اطاعت کریے، کیوں انہاں نال محبت کریے، تو اپنے دل سے جواب نفس کر لو کہ اللہ تے اللہ دے حبیب دی فرما برداری دا اللہ نے سانو حکم دیتا، اور رسول پاک دی فرما برداری نو اللہ نے اپنی فرما برداری قرار دیتا، اور رسول پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے بنایا ہی ایسا ہے کہ آپ دی سیرت، آپ دی صورت، آپ دا کردار، آپ دا اخلاق رب کائنات نے بے مثل و بے مثال بنا کے آپ نو صورت وچ، اخلاق وچ، کردار وچ، ہر انداز دے وچ اللہ پاک نے بے مثل و بے مثال بنا کے تب فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، تواڈے واسطے رسول پاک دی پیروی، رسول پاک دی سیرت بہترین نمونہ ہے۔ اسی رسول پاک صلی اللہ علیہ وسلم نال کیوں پیار کرنے آ، انہاں دی اطاعت کیوں کرنی ہے؟ اگر کوئی آج دے دور وچ سوال کرے کہ دنیا چند تے پہنچ گئی، تسی جناب سنت دی بات کر دے ہو، شریعت دی بات کر دے ہو، تسی سنت دی پیروی دی بات کر دے ہو، دنیا کتھے تو کتھے پہنچ گئی، 21ویں صدی دے وچ تسی 5ویں صدی دی گلاں کر دے ہو۔ اگر دنیا کوئی کہے کہ جناب فلاں قوم نو دیکھو، فلاں لوگاں نو دیکھو، فلاں قبیلے نو دیکھو، یا فلاں نیشن نو دیکھو فالو کرن واسطے،
واسطے اسی یہی جواب دواں گے کہ تسی چند تے جان دے واسطے چند تے جان والیاں تو متاثر ہو کے پیروی کرنے دی بجائے اس ذات وال دیکھو جنہاں دے اشارے تے چند ٹکڑے ہو جاندا ہے. اسی اس محبوب دی بات کر رہے ہیں جنہاں دے اشارے تے چند ٹکڑے ہو جائے. اسی اس نبی دی بات کر رہے ہیں جنہاں دے پلٹانے نال سورج پلٹ آئے. اسی اس محبوب دی بات کر رہے ہیں جو اپنا لعاب دہن اپنے منہ مبارک دا لعاب کسی نابینا دی اکھاں چ لگان شفا عطا کر دین. حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم دی دکھ دی اکھاں دے وچ آپ نے لعاب دہن لگا کے شفا یاب کر دیتا. حضرت عکاشہ رضی اللہ تعالی عنہ نو نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے ٹوٹی تلوار دے بدلے لکڑی دی پھٹی تلوار بنا کے عطا کر دیتی. حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت جابر دے مردہ بچیاں نو زندہ کر دیتا. ہمارے ساڈے آقا او نے جنہاں نو اللہ نے کمال عطا کرتا ہے کہ جنہاں نے حدیبیہ دے مقام تے اتے انگلیاں تو پانی دے چشمے جاری کر دیتے. جو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم حضرت عبداللہ بن عتیق دی ٹوٹی پنڈلی دے ہاتھ رکھن شفا یاب کر دین. حضرت محمد بن حاتب دے جلے ہوئے ہاتھ نو لعاب دہن لگا کے شفا یاب کر دین. حضرت انس دے کھاری کنویں نو میٹھا بنا دین. او مصطفیٰ جان رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں نو اللہ نے کمال عطا کر کیتا ہے کہ جیڑے دنیا اور آخرت دے وچ ساڈے شفیع نے ساڈے احسان کرنے والے نے اور او حضور صلی اللہ علیہ وآلہ وسلم جنہاں نو اللہ نے اپنا قرب خاص عطا کیتا اپنا دیدار عطا کیتا انبیاء دا امام بنایا. اللہ پاک نے ساڈے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نو او مقام عطا کیتا ہے. شدت دی توپ دے وچ ہاتھ اٹھا دین تو بدل آ کے برسنے لگ جاندے نے اور بدل برسدے ہون. انہاں برستے بدلاں نو انہاں برستے بادلاں نو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنے اشارے تے چلا دین. او سکیاں کھجوراں اگا جاندا اے او گونگیاں نو گلاں کرا جاندا اے. سچ کیا کسے نے کہ ایڈا سونا نبی کوئی دنیا تے آیا نہیں یار ہو جیا کوئی رب نے بنایا نہیں. دید میرے نبی دیے رب دا نظارہ قسم خدا دی مینوں سب نالوں پیارا. کہندی اے حلیمہ ویکھ مکھ لج پال دا لب کے لیاواں کتھوں سونا تیرے نال دا. آمینہ دا چن تے حلیمہ دا دلارا قسم خدا دی مینوں سب نالوں پیارا. کر کے دعا سونا سورج نو موڑ دا آپے چن توڑ دا تے آپے چن جوڑ دا. بگڑی بناوے میرے نبی دا اشارہ قسم خدا دی مینوں سب نالوں پیارا. تو آؤ اسی سارے اپنے سونے لجپال آقا صلی اللہ علیہ وسلم نو اپنیاں محبتاں دا مرکز بنا لئیے اپنیاں چاہتاں دا مرکز بنا لئیے. ساڈے سونے سونے پیارے پیارے امیر اہل سنت شیخ طریقت بانی دعوت اسلامی حضرت علامہ مولانا محمد الیاس قادری صاحب نے سانو دعوت اسلامی دے کے دعوت اسلامی دا ایک بڑا پیارا سونا مقصد دیتا کہ مینوں اپنی تے ساری دنیا دے لوکاں دی اصلاح دی کوشش کرنی ہے. انشاءاللہ